یہودی عورتاں بی بی زہرا پاک کول آئیاں تے کی آہندیاں نیں؟ زہرا، ساڈی شادی اے۔ اک جملہ دے کے فیر موضوع اگے لے جاواں گا۔ ساڈی شادی اے تے اسی چاہنے آں تسی ساڈی شادی اچ شریک ہووو۔ بی بی پاک نے فرمایا، توجہ، میں اپنے بابا جان کولوں پچھ کے دسنی آں۔ سمجھ آئی کوئی نہ؟ بھائی، ایہہ گل سمجھ چ آئی کوئی نہ؟ کی فرمایا؟ میں اپنے بابا جان کولوں۔ عورت واسطے سنت ہے کہ اوہ کوئی فیصلہ وی اپنی مرضی نال نہ کرے۔ میں پچھ کے دسنی آں۔ بابا، کجھ یہودی عورتاں آئیاں نیں، مینوں شادی دی دعوت دیندیاں نیں۔ حضور مسکرا کے فرماندے نیں، بیٹی، پتہ ای نہ اوہناں تینوں کیوں آکھیا اے۔ ہاں بابا، میری چادر نوں 17 پیوند لگے ہوئے۔ اللہ اکبر، ایہہ خاندان مصطفیٰ ہے۔ چادر نوں کتنے پیوند نیں؟ 17 پیوند۔ اردو دا لفظ ہے، ویسے لفظ فارسی دا ہے، اردو چ یوز ہوندا ہے۔ ایہنوں اسی اپنی پنجابی دی زبان وچ سدنے آں گاڈھا، ٹاکی۔ کپڑا پھٹ جائے تے اوہدے اتے کپڑا رکھ کے اس نوں فیر سی لینا۔ بابا، میری چادر نوں 17 پیوند نیں۔ اوہناں دا ایہہ ذہن ہے کہ میں اوہ چادر اوڑھ کے جاواں گی تے اوہ کہن گیاں، ایہناں دے ابو کہندے نیں اسی کونین دے سردار ہاں، لبھدی چادر نہیں۔ حضور فرماندے نیں، بیٹا توں وعدہ کر لے، بیٹا توں وعدہ کر لے، اسی آواں گے۔ میرے پاک نبی دی بیٹی نے فرمایا، ابو جان نے قبول فرما لیا ہے، میں شادی والے دن تہاڈے گھر آواں گی۔ حضرات، پیوند بھاویں 17 نیں نا، پردہ ہے۔ پیوند بھاویں 17 نیں، پردہ ہے۔ اج دیاں عورتاں کول 70-70 چادراں وی ہون، پردہ کوئی نہیں۔ گویا پردہ کپڑے چ نہیں، کپڑا مائنڈ چ ہوندا ہے، پردہ مائنڈ چ ہوندا ہے۔ اگر ایتھے ہے تے پھر آ جائے گا، بھاویں پیوند 17 لگے ہون۔ تے جے ایتھے پردہ نہ ہووے، ایتھے پردہ نہ ہووے، پھر پردہ نہیں ہوندا۔ متوجہ ہو کہ کوئی نہ؟ گرامی قدر احباب، اوہ دن آ گیا۔ بی بی پاک عرض کردیاں نیں، ابا حضور، میں شادی تے جاواں؟ فرمایا، بیٹا تھوڑی دیر ٹھہرو۔ میرے حضور نے ہتھ اٹھائے۔ اللہ نے فرمایا، جبرائیل۔ جی مالک۔ فرمایا، جنت وچوں اک چادر لے جا۔ یا اللہ، جنتیاں چادراں تے اودوں دینیاں نیں جدوں جنت وچ لوک آؤن گے۔ جدوں لوک جنت وچ آؤن گے تے پھر چادراں دتیاں جان گیاں۔ اللہ فرمایا، اوہناں واسطے جیہڑے حساب و کتاب توں بعد جنت آؤن گے، جیہدے واسطے توں لے کے جائیں گا، اوہ صرف جنتی نہیں، جنتی عورتاں دی سردار ہے۔ ہائے، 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 ہائے۔ جبریل نے چادر لے لئی۔ حضور اپنے گھر تشریف فرما نیں۔ یا رسول اللہ، میں چادر لے کے آیا۔ توجہ ہے کہ نا؟ میرے پاک حضور نے فرمایا، بیٹی چادر اوڑھ لوو۔ میرے حضور نے فرمایا، بیٹی چادر اوڑھ لوو۔ ایہی اوہ چادر جنوں اللہ فرماندے نیں، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے پاک حضور دی بیٹی نے چادر اوڑھ لئی اے۔ جدوں یہودیاں دے گھر آئے، اگے عورتاں انتظار پیاں کردیاں نیں، اسی مذاق اڑاواں گیاں، اوہناں نے فل پروگرام بنایا اے۔ لیکن جدوں زہرا پاک جنتی چادر اوڑھ کے یہودی عورتاں دے ویہڑے وچ قدم رکھیا، چادر دے نور نال گھراں دے در و دیوار روشن ہو گئے۔ چادر چوں نکلنے والے نور نال گھر دے در و دیوار روشن ہو گئے۔ عورتاں دی عادت ہوندی ہے، جدوں وی کوئی چیز ویکھن نا، کپڑا اس قسم دا اور اوہ ڈفرنٹ ہووے، تے اوہ پچھدیاں نیں، کتھوں لیا اے؟ ایہہ عورت the nature ہے، نفسیات۔ عورتاں حیران ہو گئیاں، جنہاں مذاق اڑانا سی، اوہ پشیمان ہو کے عرض کردیاں نیں، بی بی جی، ایہہ چادر کتھوں لئی جے؟ مدینہ توں لے کے خیبر دیاں بازاراں تک ایہہ چادر تے نہیں ملدی، ایہہ کتھوں آئی اے؟ نہ ایہہ ڈیزائن اگے ویکھیا، نہ ایہہ چمک تے دمک ویکھی اے۔ بی بی مسکرا کے فرماندے نیں، عورتو، ایہہ چادر میرے بابا جان نے جنت چوں منگوا کے عطا فرمائی اے۔ ایہہ دنیا دے کسے بازار دی نہیں، ایہہ مدینہ طیبہ دے بازار دی نہیں، خیبر دے بازار دی نہیں، ایہہ کسے ہور بازار دی نہیں، نہ مکہ وچوں آئی اے، نہ حدیبیہ، کسے مقام توں نہیں آئی۔ ایہہ اوہ چادر اے جیہڑی نبی دی دعا نال جنت وچوں جبرائیل لے کے آئے نیں۔ توجہ ہے؟ عورتاں بڑی حیران ہو کے عرض کردیاں نیں، سیدہ زہرا، سانوں کلمہ پڑھا کے اپنے بابے دا غلام بناؤ۔ جنہاں دیاں چادراں جنت چوں آؤندیاں نیں، انہاں دے غلام وی جنتی ہون گے۔ گرامی قدر احباب، عورتاں کہندے نیں کلمہ پڑھاؤ۔ گل سمجھیا جے؟ ایہہ پردہ اے زہرا دا، ایہہ چادرِ زہرا اے، جنہوں ویکھ کے بے ایماناں نوں ایمان نصیب پیا ہوندا اے۔ سیدہ زہرا پاک نے فرمایا، پڑھو کلمہ۔ جدوں انہاں کلمہ پڑھ لیا، انہاں دے گھر والے آئے، انہاں آکھیا، نی تسی تے پیاں آہندیاں ہو اسی مذاق اڑانا اے، تے ایہہ کی نبی دے گیت گائی جاندیاں ہو؟ عورتاں بول کے آکھیا، تسی وی پڑھ لو، تسی وی پڑھ لو۔ جے مصطفیٰ کریم دی نوکری ہن تساں وی نہ کیتی تے تہاڈا ساڈا جوڑ نہیں بننا ہن۔ کیونکہ عورت جدوں مومنہ ہو جائے تے مرد مشرک ہووے تے نکاح رہندا؟ مرد مومن ہو جائے تے عورت مشرکہ ہووے تے نکاح ٹوٹ جاندا اے۔ انہاں آکھیا، جے ہن سانوں رکھنا جے نا تے تسی وی مصطفیٰ دا کلمہ پڑھو۔ انہاں آکھیا، نہیں، تہاڈا تے کوئی ہور ارادہ سی۔ انہاں آکھیا، ارادہ ہور سی، پر نبی دی بیٹی دی کرامت ویکھ کے ارادے بدل گئے ہوئے۔ حضور سلطان العارفین سلطان باہو رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ سرکار فرماندے نیں، الف اللہ چمبے دی بوٹی، میرے من وچ مرشد لائی ہو، نفی اثبات دا پانی ملیا تے ہر رگے ہر جائی ہو، تے اندر بوٹی مشک مچایا تے جاں پھلاں دے آئی ہو، تے جیوے مرشد کامل باہو، تے جیں بوٹی لائی ہو۔ بی بی سیدہ زہرا، تیرے پردے توں قربان جائیے، جیہدے پردے نوں ویکھ کے بے ایماناں نوں ایمان نصیب ہویا اے۔ اج دیاں بیبیاں دے پردے ویکھ کے ایمان آلیاں دے ایمان متزلزل ہوندے۔ جملہ سمجھو کہ کوئی نہ؟ جیہڑے ایمان والے ہوندے نا، انہاں دے ایمان وی انہاں بیبیاں نوں ویکھ کے خراب ہوندے نیں، ڈگمگاندے نیں۔ اک اوہ پردہ دار خاتون نیں جنہاں دا پردہ ویکھ کے بے ایماناں نوں ایمان نصیب ہو گیا اے۔ عورت بڑی اعلیٰ چیز اے، لیکن پردے دے اندر ہووے۔ اقبال فرماندے نیں، وجودِ زن سے ہے تصویرِ کائنات میں رنگ، اسی کے ساز سے ہے زندگی کا سوزِ دروں۔ ہے بڑی چیز، لیکن گھر وچ رہوے تے سرِ بازار آ جائے بکاؤ مال بن کے، تے عورت اس وقت اک جانور ہو سکدی اے، عورت نہیں ہوندی۔ عورت ہے ایہو جیہڑی مصطفیٰ کریم دی شریعت دے مطابق پردہ کر کے گھر وچوں نکلدی ہووے۔